یا الہی دکھا دے، یا الہی دکھا دے مکہ مدینہ کیسی بستی ہے، کہہ دو آمین۔ یا الہی دکھا دے مکہ مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں، زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں۔ آسمان بولا مجھ پہ عرش نگینہ ہے، زمین بولی مجھ پہ مکہ اور مدینہ ہے۔ علم پڑھیا اسرار علم پڑھیا اسراب لہومن تے جڑے ہومن اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا۔ ذرا میری گل تے غور کر، بابا کی کہہ گیا تے بابا ترجمہ کیسا کر گیا۔ رانا صاحب یہ بڑا سادہ بندہ ہے، اللہ انہوں موت دوے تے ایمان تے دے دے، جدوں میرے تے موت آئے اللہ کلمہ توحید نصیب کرے، جدوں میرے تے موت آئے میرے مرن تو بعد اللہ واسطے دعاوا دے دیا کری۔ زندگی تے اندر نہ سوال ہے نہ ڈیمانڈ ہے نہ مطالبہ، آج دن تک مسلک اہل حدیث دے استے نہ تیرے کولوں ڈیمانڈا کی دیا نہ مطالبے کی دے نہ سابقہ نہ سابقے دے الفاظ لوائے، لیکن میں تینوں دعوت دے کے جا رہا ہوں۔ علم پڑھیا اسرار ونہومن تے جڑے ہومن اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاوے چڑھیے لال نگینے او سوم کولو کدے صدقہ نہیں ہوندا تے بھاوے ہون لکھ خزینے او بلے آباد توحید او بلے آباد توحید او بلے آباد توحید رد جنت نہیں ملنی دے بھاوے مریے وچ مدینے۔ اللہ مدت گزریے سیک دیانوں، میرے پتا ہوندہ نا کہ تساں سبحان اللہ نہیں کہنی تے میں ٹیوٹا پار کے کھوڑیاں نو لے ہونا سی تے یا میں منڈے پنڈ والے نو کہنا سی کہ تسی کو چار جی آ جاؤ تے میرے آل دوالے بہ جاؤ تے سبحان اللہ ہی کہی رکھو۔ یار کہ نہیں سبحان اللہ کہنی تے انا للہ پڑھی جاؤ، کچھ کرو تے صحیح، چپ کیتیاں گل نہیں جے بننی، ایک دفعہ سارے کہو سبحان اللہ۔ اللہ مدت گزریے سیک دیانوں سبیر، اللہ مدت گزریے سیک دیانوں، ہن جوگی سانگ بنان نو جی کردا۔ اللہ مدت گزریے سیک دیانوں، اللہ مدت گزریے سکھ دیانوں، ہن جوگی سانگ بنانوں جی کردا۔ تیرے گھر دے دوالے نس نس کے تے بابے نے کیا کیا سی، تیرے گھر دے دوالے
نچ نچ کے میرا پیریاں پان جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمر لگان جی کردا چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرے سے علی محمد شمشان تیرا ضلع فیصل آباد تحصیل جڑا والا دا بابا علی محمد بولے آتے کی نی تسا کی ڈیاں قسمت والیا جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کی ڈیاں قسمت والیا جے سونے شہر مدینے دیو گلیوں تسی کی ڈیاں قسمت والیا جے سونے شہر مدینے دیو گلیوں جس گلی وچوں لنگ جانا پیارا سی جس گلی وچوں لنگ جانا پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی تسا اس خوشبو دیا مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسا کی ڈیاں قسمت والیا جے سونے شہر مدینے دیو گلیوں رات دا جاگل بو کھائی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سن اتے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا ایک جاگ دا یار راتی وارشا سب گلہ چوٹیاں نی ایکو جاگ دا پرور